شہید ہوئے۔ ایہہ پہلی عورت اے میرے پاک پیغمبر دا کلمہ پڑھن والی، جنہوں توحید دی خاطر شہید کر دتا گیا۔ تے بابا جی بڑا پیارا ترجمہ کردے نیں۔ بابا جی صمصام رحمت اللہ علیہ، اک مائی منہوں، اک مائی منہوں کلمہ بولیا، آئیاں سینکڑے مصیبتاں، نہیں دل ڈولیا۔ بابا جی علی محمد صمصام رحمت اللہ علیہ کمال ترجمہ کردے نیں۔ اک مائی منہ آ کے جدوں کلمہ بولیا، آئیاں سینکڑے مصیبتاں، نہیں دل ڈولیا۔ او بدن اونٹاں نال بنھ کے دو پھاڑ ہو گیا، بھاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ او بدن اونٹاں نال بنھ کے دو پھاڑ ہو گیا، سوہنے نبی جی دے سنگ جنہوں پیار ہو گیا، بھاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ او کوئی حبش ویلے توں پیا خط لکھدا، کوئی حبش ویلے توں پیا خط لکھدا، اک کالا جیہا بندہ کدھروں آیا ویکھدا۔ لا لئی پریت، لا لئی پریت، کالا رنگ وی سنگار ہو گیا، جنہوں پاک نبی دے سنگ پیار ہو گیا، بھاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔